بلکہ میں ادھا ترجمہ میں اپنے والد کریم حضور تاجدار حافظ آباد خطیب الاسلام پیر سید شبیر حسین شاہ حافظ آبادی رحمت اللہ تعالیٰ علیہ اللہ نبی دا صدقہ نبی دی آل دا صدقہ لا تعداد رحمتان دا نزول فرمائے انہوں نے ادھی صدی کریا کریا نگر نگر بستی بستی ملکہ ملکہ جا کے یہی پیغام دیتا او نبی دیو غلامو احترام صحابہ دلانچ رکھے آجے تے ہر ویلے علی تے علی دے بچیاں دا ذکر کر دے رہے آجے ہر ویلے حیدر حیدر یا حسن یا حسین آندے رہے آجے اہل بیت دی عقیدت انہاں نال مودت انہاں نال محبت بلکہ آپ فرمان دے رہے عظمت آل نبی بھولنا جانا لوگوں عظمت سنیاں تینو مبارک تو آل نوی مننے تو ازواج دا بھی احترام کرے تو اصحاب دی عقیدت رکھیں مگر آج کیونکہ خاص محرم نو محرم کسے دی زبان خاموش نہ روے آج دس اسی اصل حسینیاں اسی اصل مولا علی دے منن والے اسی اصل حسینیاں عظمت آ بھولنا حالے بھی جڑا نہیں بولیا میری پھر دعوت ہے یو ذکر ہے جڑا ذکر کرے او دی زبان پاک ہے جڑا سنے او دیاں سماعتاں پاک جدے سینے چ نبی دی آل دا پیار ہووے او دا سینہ بھی پاک ہوندا ہے آج اپنے گناہ بخشوا لئیے پاکاں دا ذکر کر کے مل کے کوئی عظمت آ بھولنا عظمت آل نبی حالے کھپے سجوے کھجڑا نہیں بولیا انہوں موڑا ہلا کیا بے لیا جے آج بھی تو مولا حسین دا ذکر نہیں کرنا وہ کیڑا دیاڑا ہے جدوں تو ذکر حسین کرنا ہے آج اپنے وقت جگا لے اچیا ہوئے عظمت عظمت آل نبی بھولنا انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا عظمت قل لا اسالكم عليه اجرا الا المودة في القربى عظمت من مات على حب آل محمد مات شہیدہ عظمت آ بھولنا جانا میرے امام الانبیاء کریم آقا رحیم آقا نبیاں دے سردار میرے امام علی مقام دی عمر مبارک تھوڑی ہے میرے نبی نے ایسرا ہاتھ مبارک پھڑے ہوئے نے تے جابی فرمان دے نے نبی پینج بیٹھ گئے بیٹھ کے میرے امام نے میرے نبی نے فرمایا حسین میرے قدمان دے اتے قدم رکھ لے جدے قدمان دے پچھے ساری دنیا ٹرے اس نبی دے قدمان دے اتے حسین دے قدم صحابی فرمان دے انج نبی نے ہاتھ پکڑے نے میرے حسین دے قدم نبی دے قدمان تے میرے نبی لیٹ گئے آپ فرمان دے نے انج ہاتھ پھڑے فرمایا حسین اگے ٹر دے آؤ چڑھ دے آؤ چڑھ دے آؤ ٹر دے آؤ صحابی فرمان نے میں ویکھیا حسین قدمان نل ٹرے نے قدمان تو میرے نبی دیاں پنڈلیاں تو میرے نبی دیاں رانا مبارکاں تے وہ رانا تو پیٹ شکم مبارک تے صحابی فرمان نے حسین دے قدم روکے نبی نے فرمایا حسین چڑھ دایا حسین ٹردایا حسین اور یکیا صحابی فرمان نے میں ویکیا وہ قدم حسین دینے سینہ میرے نبی دائے میرے نبی دے سینہ مبارک تے قدم حسین دے لگے ہوئے نے میرے نبی نے انج کلابے چلے لیا کدی متھا کدی گوکسار چم دینے وہ جدے جنو نبی انج لے کے ٹرے انج سینے دے نال لاوے وہ دی عظمت کی میں بھولیے عظمت آ عظمت آل نبی بھولنا
بھولنا جانا بھولنا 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 جانا لوگوں عظمت آل نبی بھولنا جانا لوگوں دیکھنا دیکھنا غیر کی باتوں میں نہ آنا